آگے بڑھنے سے پہلے ہمارے چینل کو سبسکرائب کر لیجئے۔ اللہ ایک کا بات دکھا دے تے توڑ تینوں کیڑی گل دی۔ اہل بیت دے اندر جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ آندے نے اے کون علی ہے؟ اللہ دا شیر علی ہے۔ اے کون علی ہے؟ متقی علی ہے۔ اے کون علی پرہیزگار علی جے؟ اے کون علی قاری قرآن علی جے؟ اے کون علی اسد اللہ علی جے؟ اے کون علی سیف اللہ علی ہے؟ اے کون علی ہے؟ نمازی علی جے، تہجد گزار علی جے، اللہ دا ولی علی جے، اللہ دا شیر علی ہے، اللہ دا پیارا علی جے، ابو بکر دا ویر علی جے، عمر فاروق دا ویر علی جے، عثمان دا ویر علی جے، صحابہ دا ویر علی جے۔ اللہ دی قسم اٹھا کے آنا ماں ممبر رسول تے کھڑا ہو کے آنا، علی تے صدیق دے اندر مخالفتاں کوئی نہیں سن، علی تے عمر دے اندر مخالفتاں کوئی نہیں سن، یہ دونوں اپنے ویر سن، یہ دونوں آپس دے اندر بھائی بھائی سن، صحابہ سارے آپس دے اندر بھائی نے۔ او یار تو نبی دے یارانو، نبی دے یارانو نبی دا یار کیوں نہیں مندا؟ نبی دے دوستانو نبی دا دوست کیوں نہیں مندا؟ آپ کو حدیث سن کے آنا جی المسلم و اخو المسلم، کیا نبی دے یاران نے حدیث نہیں سی سنی؟ کیا جنہ نے تکیا مصطفیٰ نو انہوں نے حدیث نہیں سنی سی؟ وہ بھی تے مصطفیٰ دے دیوانے سن، انہوں نے تے جانا دے دیتیاں، اپنے مال دے دیتے۔ رب محمد دی قسم اٹھا کے آنا ماں اسی سارے مل کے اللہ دے راستے دے اندر ساری زمین نو صدقہ کر دئیے، روح زمین تے جتنا ہے سارا کچھ سجدہ کر دئیے، سارا کچھ اللہ دے راہ دے اندر دے دئیے۔ صحابی ایک کھجور اللہ دے راہ دے اندر دے وے اسی تاوی مقام نو نہیں پہنچ سکتے۔ اتنا مقام ہے مصطفیٰ دے یاراں دا، انہاں دا آپس دے اندر پیار سی، آپس دے اندر محبت سی، انہاں دی آپس دے اندر پیار کردے سن۔ اہل بیت دے نال صحابہ پیار کردے سن، صحابہ اہل بیت دے نال پیار کردے سن۔ اے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اے اہل بیت دے اندر شامل نے، اے او علی نے جنہاں نو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے صبح جھنڈا میں اس بندے نو دیاں گا جن دے ہاتھ تے اللہ فتح کرے گا۔ صحابہ کہندے نے اسی دل دے اندر تمنا ہوئی اللہ ساڈا نام آ جائے، لیکن صبح ہوئی میرے پاک پیغمبر فرماندے اینا علی ابن طالب، علی ابن طالب کدھر ہے؟ صحابہ کہن لگے محبوب سونے انہاں دیاں اکھاں خراب نے، انہاں دیاں اکھاں خراب نے۔ میرے پاک پیغمبر نے اپنا لواب نکالیا، جناب علی دیاں اکھاں تے لایا، اللہ نے شفا عطا فرما دی۔ لب لگیا پیڑاں مکیاں نے، لب لگیا پیڑاں مکیاں نے، جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، بھوکاں مکیاں نے لشکیر دیاں، واشانہ بدر منیر دیاں۔ اللہ دے پاک پیغمبر دے اہل بیت دے وچوں جناب علی المرتضی نام بھی لینا ہے تے اچھے طریقے دے نال لینا ہے، جناب علی دا تذکرہ بھی کرنا ہے تے اچھے طریقے دے نال کرنا ہے۔ اے نہیں تے سگڑ پی کے، سوٹا لا کے، بوٹی پی کے، شراب پی کے جناب علی دا نام لویں تے وہ بھی پٹھا نام لویں۔ تینوں اللہ کولوں ڈر کیوں نہیں لگدا؟ یار نام لینا علی دا تے طریقہ اختیار کریا کر، وضو کر لیا کر، جناب علی دا ذکر کرن تو پہلے اللہ دی قسم ہے انہاں دا ذکر کرنا بھی کار ثواب ہے، انہاں دا ذکر کریں گا اللہ تینوں بھی شانہ دے دے گا۔ حضرت علی دا ذکر کرنا ہوئے نا اچھے طریقے دے نال یاد کرنا ہے، نعرے نہیں مارنے، ڈی ڈی نہیں کہنا، بو بو نہیں کہنا، ایہو جے نعرے نہیں لگانے، بلکہ صحیح طریقے دے نال نام لیا کرنا۔ جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، اے علی المرتضی دا نام ہی اتنا پیارا ہے، آ سونیا محبت دا بولی مار دیاں نا، کیڈا سونا لگدا ہے نام علی دا، کیڈا پیارا لگدا جے، کیڈا اچا لگدا ہے، کیڈا مٹھا لگدا ہے، کیڈا سونا لگدا ہے نام علی دا۔ کیوں بنگیاں نو مندا ہے غلام علی دا، خیبر دا قلعہ جس نے گرایا
حسن و حسین دا بابا کہلایا پنگی کی جانے مقام علی دا چرسی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس مومن ہی جانے مقام علی دا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ نبی دے اہل بیت دے اندر جناب علی المرتضیٰ شامل ہیں۔